بھاؤ چ بھین نہیں ہونی چاہیدی۔ Okay, okay. بھین دوروں دور تک نہیں ہونی چاہیدی۔ مجھ سا تجھ کو چاہنے والا، مجھ سا تجھ کو چاہنے والا اس دنیا میں کوئی اور ہو۔ اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ اے مرد مجاہد جاگ جا، اب وقت شہادت ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اک واری ہور میں مارنی، اک واری ہور مارنی۔ میں تھک گیا سی۔ ایہہ تے ایداں نہیں گزارا ہونا، اٹ پھڑ ایتھوں ذرا۔ او رومانٹک سین کتھے اے؟ اوکے، ایہنوں رکھدا۔ اچھا، جلدی کرو، لاٹاں دے پٹھے کھچے گئے سارے۔ لاٹاں دے جدوں پٹھے کھچے جان نا، ہاں، تے ایہناں نوں میں اپنا الو دا پٹھا دیاں گا۔ اوئے! جی۔ گڈھے تے نہ چڑھدی، گڈھیر تے نہ چڑھدی۔ اوئے! چھڑیاں دے ٹٹو تے ٹپ۔ چل، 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 کہہ دے اگے۔ ٹپ۔ چل، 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 کہہ دے۔ ٹپدا کیوں نہیں کتے دیا پترا؟ ہاں جی، ہاں جی، آ لو۔ چھڑیاں دے ٹٹو تے ٹپ چڑھدی، بولو تارا را را، بولو تارا را را۔ ڈولی تورے گا بھین دی اجی، ویر پیارا ڈولی تورے گا، ڈولی تورے گا بھین دی اجی۔ دلوں مار، دلوں ایہنوں۔ ایہنوں اوہ گانا سنا۔ او کوئی وچ نہ پم پاتی والا۔ سن چلدے آ۔ یار منا چپ کر سوہنیا۔ اوہو۔ دھیاں دے تن۔ او تینوں موڑا ہی چک لیا۔ توں اپنیاں دے تن۔ تنن توں پہلے تھوڑیاں تھوڑیاں من۔ چلو، چلو، نصرت صاحب دا، نصرت صاحب دا۔ ہاں، ہاں، اوہ صحیح آ۔ اوہناں دا سانگ پیار محبت والے ہوندے۔ مینوں سوچاں دیاں دے گیا سوغاتاں، مینوں سوچاں دیاں دے گیا سوغاتاں۔ ایہہ کیہڑی فلم آ؟ پورا گانا کیوں نہیں گاؤندا رومانٹک؟ ایہہ فلم آ کھوتا میرے ویر دا۔ مزہ نہیں آ رہیا تہانوں؟ نہیں۔ اچھا، مینوں ایہہ مزہ آؤندا، گانا گا کے آپ ہی ایں ہو جاندا جی۔ چلو، مزیدار گانا۔ مزیدار گانا گا۔ ہاں۔ توں ڈائریکٹر آدمی ایں۔ Okay, okay. جلدی کرو، لائٹاں، ٹھنڈ لگ رہی لائٹاں۔ تے توں بہہ کے پھڑ لا۔ توں تے پھڑنی ہی آ۔ بہہ کے پھڑ لا۔ کنا سوہنا تینوں، اوئے، رب نے بنایا، کنا سوہنا تینوں۔ میں کتا، میں کتا، میرا پیو کتا، اسیں ہو گئے کتیو کتی۔ پچھلی راتیں تیری بھین نوں تیری۔ توں دلوں مار، دلوں مار۔ او تینوں پیار بھرا گانا کوئی نہیں آؤندا؟ چلو، اوہو، اوہو، ہور، ہور، ہاں۔ چل۔ ہن جے ہے نا، پہلے فیر چار کھا لا میرے کول۔ چل۔ وان کٹیا، او وان کٹیا، وان کٹیا، او وان کٹیا، وے سانوں تیریاں، وے سانوں تیریاں وچھوڑیاں نے مار سٹیا، وے سانوں تیریاں وچھوڑیاں نے مار سٹیا۔ لٹا بند کر، لٹا بند کر۔ تیری بھین مار لین، تینوں مار لین۔ تیری بھین۔ کھوتی دیا بچہ، کوئی پیار محبت والا گانا تینوں آؤندا ہی نہیں؟ پیار محبت، چلو، آخری گانا۔ میں ہن کوئی نہیں کرنا، سارے فضول گانے۔ آخری، آخری۔ او تھک گئی اے۔ آخری آ۔ آخری گانا۔ آخری گانا۔ اوکے۔ آخری گانا سناؤ۔ چلو جی، فتح جی، بہت تہانوں میں کرانا۔ اچھا جی۔ پتہ ہی نہیں ہیگا۔ ہاں جی، ہاں۔ پتہ نہیں کتھے ساری زندگی کٹی۔ اچھے سے فتح جی۔ ٹھیک ہے؟ چلو گانا گاؤ۔ چلیں۔ او ساتھی رے، میرے والا نہیں لبھ رہیا جی۔ او تیری ماں نے کسے کسٹمر نوں دے دتا۔ میرے کول 500 لے کے مینوں وی اپنا کسٹمر بناؤ۔ تسیں جے تاں باہر ونڈن ڈئے۔ چلو تہانوں اندر جا کے نا نواں کوئی تہانوں اوہ گانا میرا وی رہ گیا۔ کیہڑا؟ یار، ایہناں دا ہو لین دے یار۔ بھا جی، تسیں بہت اچھی پرفارمنس کیتی اے، تسیں ہیرو آ سکدے او۔ میں ہیرو آ سکدا؟ ہاں، پکی گل۔ میں تہاڈے گھر وی آ سکدا جے ہیرو آ سکدا۔ تے میں رولے گولے چ بھین کڈھ کے لے جانی۔ تینوں اینج لگنا جیویں شاید ہون گیا۔ اندر چل، ڈبیاں والا سپ ہوندا۔ اوہناں توں لائٹاں گرم گرم تے کوئی گل نئیں۔ بات سنو، تجھے پتہ ہے کہ میں انویسٹر ہوں فلم کا؟ نئیں، ایہہ تہانوں پچھیا سی؟ کروڑوں روپیہ لگ رہا ہے میرا۔ اچھا جی، تہاڈا لگ رہیا جی؟ ہاں۔ صاحب جی، تہاڈا؟ میرا کروڑاں روپیہ لگ رہیا تے توں بلو مینوں پیسے کیوں نئیں دیندا؟ 1.5 لکھ روپیہ توں لیا۔ اوہ 1.5 لکھ روپیہ میں لیا وا تہاڈے کولوں، لیکن میرے کول نئیں ہے، میں نئیں دینے پیسے، بس ٹھیک ہو گیا۔ اوئے توں کیوں نئیں دینے؟ میں شیرِ پاکستان اچھو ڈان نوں لے کے آیا تے توں 5 منٹ توں پہلے پیسے میرے ہتھ چ پھڑا۔ او جیہڑے مرضی ڈان نوں لے آ، جدوں کہیا نئیں دینے، نئیں دینے۔ اچھو ڈان۔ میں کہندا میں ویکھ لینا بئی کون نئیں پیسے دیندا میرے یار دے۔ او یار میریا، دوا دو دس بندہ کیہڑا؟ تینوں پتہ فیر اچھو نے بندہ وی قتل کرن جانا ہوندا اے۔ اچھو، ایتھے نئیں پتہ لگنا چاہیدا کہ توں مالشیا ایں۔ ایتھے بدمعاش بننا اے، 50,000 تیرا تے لکھ میرا۔ بس توں نا دشمن نوں ایہہ کہنا کہ میرے سامنے پنی ننگی نہ کرے، کیونکہ ننگی پنی ویکھ کے فیر ڈان دا دل کر پیندا فائرنگ کرن نوں۔ اوہو۔ ڈان تینوں پتہ کاریگر آدمی آ، بندہ مارنا تے ساڈے 3 منٹی دا کم اے۔ ایہہ ای بندہ۔ پیسے کیوں نئیں دے رہیا بئی؟ کی ہویا بھائی؟ او پیسے نئیں دے رہیا۔ آ چل میرا پتر، نکلن والی گل کر، چل پرے۔ واہ۔ بھائی ٹھنڈ ہیگی، بعد چ مینوں مارے اگلا۔ پہلے اونی کو مار لو جنی کو میرا خیال اے کہ توں ایہنوں دسیا نئیں ہیگا ڈان دا۔ اے ڈان اے، ڈر ایہدے کول، ڈر۔ اینا کو بڑا۔ ایہہ تے کچھ وی نئیں، پیسے کیوں نئیں دے رہیا؟ میرا پتر جا کسے وڈے نوں۔ انی ماں دا بچہ۔ ایہنوں سمجھا لا، ایہنے ایویں تھکاوٹ لوا بہنی آ میرے کولوں۔ سمجھا لا کہ ڈان نوں ہلے غصہ نئیں آ رہیا۔ بدمعاش۔ آ ڈان! میرا خیال اے توں مینوں جاندا نئیں۔ آ نئیں، میں نئیں جاندا۔ آ چلیے، اوہ تے مینوں جاندا ای نئیں۔ اوئے آہو بئی میں اوہنوں نئیں جاندا، اوہ مینوں نئیں جاندا تے لڑائی کاہدی آ؟ رعب پاؤنا ایہدے کولوں، ڈرا کے پیسے لے، ذرا گن پھڑا۔ اوئے میرے یار دے پیسے اکو واری دے دے اوئے۔ میرا خیال اے تینوں میری بدمعاشی تے یقین نئیں آ رہیا۔ اوہ کیہڑی بدمعاشی؟ بدمعاشی ویکھنی اے میری؟ ہاں۔ آ ایتھے۔ کتھے آ؟ آ ایتھے۔ ایتھے آ، تیری بھین نوں، جے میں تیرے پٹھے نہ رواں کیتے تے گل کریں۔ آہ کیہڑی بدمعاشی اے؟ توں کی سمجھنا ڈان نوں بندہ نئیں مارنا آؤندا؟ اوہ کہندا تینوں تیرے ٹوٹے کر کے ایہدے چ بنھ کے لے کے جانے نیں۔ جیو۔ ایس لئی وچھائی۔ جیو پرویز خٹک صاحب، جیو۔ خیر ہووے تہاڈی۔ ٹھیک اے علی احمد خرد صاحب۔ میرا خیال اے یار بھائی۔ ہاں۔ تسیں چمی لینی اوتھوں؟ کھوتی دیا بچیا۔ آ وے انج آئیدا جی۔ کداں؟ السلام علیکم جی۔ ایہہ دیکھ لے، جنہاں نوں دھیاں بھیناں ویاہیاں، اوہناں نوں سارا پتہ۔ جا بغیرت دیا بچیا۔ آہ لت توں لت لاہ دے، ایویں بول تے بول چڑھ جائے گا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کتھے آئے او جی؟ سہاگ رات دے سلسلے چ حاضر ہوئے آں جی۔ اچھا جی، تسیں سہاگ رات مناؤ گے؟ ہاں جی۔ ایہہ دسو کہ سہاگ رات کیویں مناؤ گے؟ سہاگ رات۔ وڈی گل دی حامی نہ بھر لئیں، تینوں شوگر آ۔ ایہہ جے من گئی تے سالیا توں یب چ پے جانا وا۔ جے تیرے کول نئیں کچھ ہوندا، کوئی سریے دا ٹوٹا پوا کے۔ ٹھیک اے۔ آہ کنجراں نے میری ہون نئیں دینی، ہو جانی سی۔ حرامدیاں نے مینوں پھڑ لیا۔ او تیری بھین کڈھاں اوئے، آہ لین تے بند کرو، ایہدا تے یب مکاواں۔ ایہہ جداں جپھی پاؤن ڈئی، مینوں لگدا ایہنوں وی تورن لگا کتے۔ شوگر چیک کراؤن گیا تے 365 آ گئی، کہندا لگدا پچھلے مہینے لگ کے آ گئی۔ کوئی گل نئیں، انج ہوندا رہندا۔ اچھا جی، ایہہ دسو۔ اوہ پرلے دی بڈھی کہندی، "ددھ گرم کر"، ہتھ پھیرن لگ پیا۔ اچھا، چلو، چلو۔ ایہدی بڈھی وی آ کھلو تے سن۔ آ جا، جے انج کرنی آ تے آ جا، آ جا۔ چلو آؤ بھائی۔ چھڈ دے، آ جا۔ آ جا، گھر آ۔ ایہدی بڈھی وی کہندی، "ددھ گرم کر کے لے آؤندے"، ایہنوں چلھے تے بٹھا کے تھلوں چمچے ڈگنی۔ ہاں، شہزادہ۔ پنج سموسے لیا کے اپنی بڈھی نوں کہندا، "چٹنی؟" اوہ کہندی، "نئیں، اج نئیں۔" چلو، فٹافٹ، چلو، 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 چلو۔ فٹافٹ، فٹافٹ، فٹافٹ۔ ایہدے بھرا نوں کرنٹ پیا، میں سوچ رہیا چک رہیا دوروں کھلا کہہ رہیا، "بابا فرید شکر گنج، بابا فرید شکر گنج۔" ایہدے گھر منڈا ہویا۔ جلدی کرو، ٹائم ختم ہون والا، فیر جلدی کرو۔ ایہدے گھر نائی آیا، چولاں دی دیگ پکان، اوہنے کہیا، "باجی چھولے دھو لو۔" ایہدیاں بھیناں باتھ روم چ وڑ گئیاں۔ اچھا، میری گل سنو۔ چلو، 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 انج ای ٹر کے، ٹر کے۔ ایہہ اپنی بڈھی نوں کہندا میں تیرا خون پی جانا، کہندی 14 تریک نوں آنا۔ باتھ روم چ نہاندیاں نالے گانا گاندے، "او ساتھی رے"، ایہدی ماں کہندی، "نہ چکیں وے، تیرے پیو دا ای۔" چلو، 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 فٹافٹ۔ ایہہ اپنی بڈھی نوں گانا سنا رہیا۔ ایہہ اپنی بڈھی نوں گانا سنا، "باہوں میں نہیں رہنا۔ اچھا۔ تیرے دل میں اترنا ہے، وہ جو پیار میں ہوتا ہے، آج وہی کرنا ہے۔" ہاں۔ سارے پیراں چ بہہ کے، میرے حالات ایسے۔ چلو۔ تیری تے گل ای نہیں، مقابلہ تاں ساڈا ہور۔ ایہدی بڈھی وی گانا گاندی سی، کھوتے دے گل چ باہواں پا کے، "مار ڈالا۔" اگوں کھوتا ایتھوں دا ہو کے نا، "ابھی تو آدھا ڈالا۔" ایہدی بڈھی میں سنڈے کول کھلو کے آ رہی سی، "او میں لگن لگی۔" ایہدی بھین وی اوتھے رولا پا رہی، میں کہیا کی اے؟ کہندی میں تے لگ وی گئی۔ ابا ہیگا، اچھا۔ ہاں، ہاں، ایدھر آ، ہاں۔ ہاں، میڈم شیزہ میرے نال برگر کھان گئی۔ فیر؟ اوہناں نے کیچپ دتی تے نوہاں تے لاؤن لگ گئے۔ ایہدا بندہ ایہنوں کہندا، "شیزہ، ایہناں بندیاں کول تریا کر۔" ایڈی سدھی ایہنے قمیض لاہ کے موڈھے تے رکھ لئی۔ اوئے۔ اے بھائی کنجر تسیں آ، میں تے شاہ دا منڈا۔ ہاں اوئے منیا۔ ہاں جی۔ کتی اپنے بچیاں نوں ددھ پلاؤندی تے کول کھلوتا کہی جاندا، "سارا ایہناں نوں نہ پلا دئیں، گھٹ چاہ واسطے وی رکھ لئیں۔" پنڈ چ چوری ہوئی اے بھائی راشد، تیرے ورگے کتے بانجھ بولدے، چل ہاؤ۔ اچھا، ایداں دے کتے ہوندے، نالے بھونکدے ہوندے، نالے گردے چ درد ہوندی ہوندی اے۔ آئے، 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 آئے۔ آئے، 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 آئے۔ کتیاں دیاں گلاں کری جاندے، ڈرامے دا ناں جرمن شیفرڈ۔ اور پرلے ورگے کتے ہوندے جیہڑے بھونکدے ہوندے، نالے یادداشت کمزور ہوندی، بھونک کے بھل جاندے، میں بھونکیا سی کہ نہیں بھونکیا سی۔ اور ایہو جیہے کتے۔ واشل واشل کردی نہیں، میں آپے ای واشل ہوئی۔ ماں پیو دا پتہ نہیں لگدا، جم کے سٹ گیا کوئی۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ۔ ایہدا ابا کہندا کھوتے نوں پانی پا کے آ، کہندا میرے بول دکھدے، کہندا توں پانی پاؤنا، کہندا اوہ نہ کرنا۔ اور ایداں دے کھوتے ہوندے جنہاں دی 100 چوں 90% کوشش ہوندی میرے مالک نوں کتوں گالاں پے جان۔ ایویں بھج بھج کے شیشیاں ول نوں جان گے۔ اور ایداں دے کھوتے اوہ ہوندے نیں جنہاں دی 4000 اٹ تے اک ویسے بھین نکل جاندی، ساری محل جانی آ۔ او جان کھتی۔ دوستو، گھبراؤ نہیں، 5 کلو خربوزے لوو، وچوں دو پھکے وی نکل آندے نیں۔ بڑا مال پیا، بڑا مال پیا۔ ایہہ کہیا کر کہ گھبراؤ نہیں، جے صحیح نہ نکلے تے میں تہانوں اپنیاں بھیناں چیک کراواں گا۔ اوہ کیتیاں نیں۔ اگلی the offer کریا کر۔ اوہ کیتیاں نیں۔ ساڈے بچے باہر سوہنیاں کڑیاں دیاں تصویراں لے کے آندا، نور شاہ دے خسرے بھرتی کیتے۔ اندر نور شاہ دے خسرے۔ کہندا کون پیا وا؟ توں بہت شاہ رخ خان آ۔ ایداں دیاں عورتاں فیس بک تے آ کے کہندیاں، کی کہندیاں نیں؟ جب آپ کا لنک ڈھیلا ہو جائے۔ تیرے ورگا منڈا وی آ کے کی منڈا کہندا میرے نال؟ تیرے ورگا منڈا وی کہندا۔ کی؟ ساس نے بہو کو پیل دیا۔ اور ساس کا بیٹا کہہ رہا ہے۔ آ دے نا، صحیح گل آ، باہر تصویراں لگیاں نا، کڈیاں سوہنیاں کڑیاں، کوئی انج کر کے کھلوتی اے۔ ہاں۔ کوئی انج کر کے کھلوتی اے۔ ہاں۔ تے کوئی اے کر کے کھلوتی اے، تے کوئی سینے بند کر کے انج کر کے کھلوتی اے۔ تے اندر اوہ پائیاں نیں جیہڑیاں روڈ تے بجری نہیں سٹدیاں، انج کر کے گھما کے سٹدیاں۔ ہاں، اوہ پئی اے بجری۔ سالے دا ابا مر گیا تے مسیتے جا کے اعلان کرے، حضرات، میرے والد صاحب فوت ہو گئے ہیں، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ آ صحیح گل اے، ایہدی ماں مر گئی ساڈے پیو تے، یقین کر۔ دیکھ، میری گل سنو۔ ہاں۔ سہاگ رات نوں ایہدی بڈھی نے منہ نال ددھ لایا تے سوں گیا۔ میں کہیا، اوئے تے توں نویں بھین پیش کر لا۔ ایتھے ای گل کر کے بھین دی بوٹیک پوا لئی ہن۔ اسیں پیسے خرچ کے کنجر ہویا، کنجر ہویا۔ بھئی گل ایہہ آ، دیکھ نی شہزادیے، بھئی گل ایہہ آ کہ تیں ساریاں صفائیاں کیتیاں سی، توں کی کیتا ای دس ہالے تیکر؟ کیہڑی صفائی کیتی؟ پچھلے کمرے دی تاں اوویں پئی آ۔ پچھلے صفائی دی ایہنے کر لئی سی، یقین کر پچھاڑو، بھاویں مہمان آئے سی، اوہ وی لانبھا دے رہے سی، کہندے منڈا پچھوں صحیح صفائی نہیں کردا۔ میں کہیا سارے تے اوس جگہ تے اتے چھالے پوائے نیں صفائی کر کر کے، ہن تے اوتھے جیہڑے موٹے دانے بن گئے نیں۔ ایداں دی عورت، اللہ دی قسم اے، اگلے دے اتے بہہ کہندی، میں روزی والے اڈے تے بہہ کے جھوٹ ماردی۔ اوکے۔ گل اوہناں نے کیتی، بھین اوہنوں پیش کر۔ ایڈا نک پایا، توں گونگے ڈھول والے نال پھسی ایں۔ بھرا نوں دس ہی نہیں رہیا، ہیں؟ انہی دا بچہ ہووے تے بھرجائی نوں لے کے کلا ہی کھلوتا اے۔ جان، میری جان۔ جی جان۔ ہائے ہائے۔ میں دیکھ رہی ہاں، میں دیکھ رہی ہاں تیرا بیڑا کریے، توں کدی کیہا جان میری جان، کیہا؟ ایدھر تے ویکھ۔ آہا۔ آہا۔ اوہ آپ اگے نوں دوڑ پیندی اے۔ بیٹا، اوہ دیکھ کس طرح ہوندی اے۔ میرا بچہ، ایہہ ویکھ، ایہہ ویکھ، ایہہ ویکھ، ایہہ۔ جس لے ایتھے آوے نا، ایدھر ویکھ، ایدھر ویکھ۔ ایتھے آوے نا، کوئی ٹنڈ بنانا، ٹنڈ بنانا۔ ایہہ جیہڑا ٹنڈ اے نا، ایہہ جگہ تے پھس جاندا ہوندا۔ ایہہ پھسا میرا بھرا، پھسا ایہہ۔ ہاں جی۔ بھرجائی ذرا گھم کے۔ ہن دیکھ رہی اے نا؟ جد تک ایہہ پھسے نا، اگوں مینوں کہنا کجھ نہیں۔ ایدھر آ۔ ایہہ بناواں ٹنڈ، ایہہ؟ ایہہ والا، ہاں۔ اچھا، کھبے ہتھ والا ٹنڈ نا طاقتور نہیں ہوندا۔ کھبے ہتھ والا ای صحیح ہوندا اے۔ بنا کے نا ہلکا ہلکا نا، ایویں کردا رہ۔ او کھبے ہتھ والے نال تے میں بڑی دیر ایویں ای کیتا ہن۔ چل فیر سجا کر لے، سجا ایدھر والا کر لے۔ چلیں ٹرائی۔ انھی دیا بچہ کدوں سکھے گا؟ بغیرت، ایدھر آؤ بھرجائی۔ ایدھر آؤ، ایدھروں، ایدھروں آؤ۔ آ بھرجائی۔ ایہہ دیکھیے۔ بے ایمان آدمی اے۔ کیوں؟ ساڈا کھبا ٹنڈ، اپنا سجا ٹنڈ اے۔ او میں کہندا سجا کھبا چلدا رہوے اس طرح۔ ایہہ ویکھ لے، ایہہ ویکھ۔ یہ دیکھیں۔ یہ دیکھو، یہ دیکھو، یہ دیکھو، یہ پہلے بنایا۔ ہاں۔ ایہہ ویکھیں پھسدا کیویں۔ ایسے۔ ایہہ تھلوں ویکھ، تھلوں ویکھ۔ تیری بھرجائی اے، انھی دے بچے تھلوں ویکھن دے، ہیں؟ ہاں؟ ایدھر آؤ۔ ہاں، بھرجائی۔ ٹرائی؟ اچھا۔ نہیں، نہیں، توں پرے، توں پرے۔ اک منٹ ٹھہر جا۔ ایدھر بھرجائی تے، ہٹ، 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 ہٹ۔ کرو۔ ایہہ۔ انھی دے بچیا، میرا پھسیا سی، ہیں؟ اودھر پھسانی، اودھر۔ او یار، توں ایہہ لے لے، ایدھر میرے صحیح پھس جاندا۔ میں نہیں دینا تینوں۔ اودھر میرا پھسدا اے تے نکل جاندا اے۔ جانو۔ او توں جدوں اوہ ٹنڈ پھساندا، توں وی تھوڑا جیہا ایں کر نا۔ گل سن جان۔ جی جان۔ پتہ کی گل اے، اپنے پیو نوں کہوو، ساڈا حصہ سانوں دیوے، تے تاکہ اسیں ایہہ بھاویں جیہڑا مرضی پورشن اتلا یا تھلواں، سانوں دے دے بس۔ ہم یہ حصہ تو ضرور لیں گے ہم۔ آج تو کتنی پیاری لگ رہی ہے۔ Thank you جان۔ ہاں۔ انھی دے بچیا، اوہ لے لے۔ اودھر جا اپنے پیس ول۔ ایدھر ویکھی جاندا ہوندا اے۔ اوہی سٹائل بنا، اوہی سٹائل بنا، انھی دیے۔ ہم ساری زندگی انج، انج، انج۔ ہاں جی، انج۔ ہاں۔ جان۔ جی۔ او میرا ڈھڈ لگ جاندا نال یار۔ پچھے آ وے، آ وے۔ ہیں؟ آ وے۔ ایہنوں کی کراں؟ ایہنوں کی کراں؟ ہیں؟ ایہنوں پچھے کر۔ ہن اوہ کہہ رہیا، اگے لگ کے نا رول۔ ایہہ ویکھ، ایہہ سٹائل، ایہہ لگے کہ ٹائی ٹینک چل رہیا اے۔ جان۔ توں اگے آ جا، انھی دیا بچیا۔ ایدھر میرا وی خراب کرن ڈیا۔ اوہ آ کتھے؟ جان۔ آ لو، اوہنے ٹائی ٹینک نوں ہتھ پا لیا پورا۔ نہیں یار، کس طرح ہوئے گا؟ ایہہ۔ نہیں، اوہ تیرے اگے ہوئے تے میرا تے ٹائی ٹینک اگے آ گیا۔ اس طرح کر، توں پچھے آ جا، اپنا ڈھائی انچ عینک لے کے۔ ایہہ سٹائل۔ ہتھ پھڑ انھی دیے۔ پتہ نہیں کتھے تیرے پیو نے جوان کیتا تینوں۔ تینوں ایہہ وی نہیں پتہ بھئی کر کے نا۔ ہاں۔ چل، ایہہ کر لے۔ ایہہ آسان اے۔ ایہہ آسان اے۔ ایہہ کر لے۔ ایسے۔ ایہہ۔ ہن اوہدے ٹائٹینک مینوں لگ گئے۔ پر میں تاں ہن تینوں اس طرح سکھا نہیں سکدا۔ یار، فیر میں کی کراں؟ وڈا بھرا، تینوں ایہہ آپ نوں آنا چاہیدا اے۔ میں کتھے کتھے آندا رہواں گا؟ جانو، اپنے چھوٹے بھائی سے کچھ سیکھیں نا۔ یہ بات ہے، بھرجائی، آپ بھی تھوڑا سا سیکھیں۔ توں اس طرح کر نا۔ ہاں۔ اک دن توں میرا جہاز لے لے، اک دن میں تیرا لے لینا۔ پتہ کی گل اے، ٹینشن تے کوئی نہیں، توں میرے والا جہاز توڑ دینا نا۔ بلاؤ اپنے پاپا نوں، کہو ساڈے حصے دین، اللہ اللہ۔ تے جائیداد دا حصہ دیو، بس۔ ہم خود ہی باہر آؤ۔ پاپا۔ باہر آؤ۔ سسرو خسرو۔ سسرو خسرو۔